اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذا الساعة وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا دلیلا معینا حتی تسکنہ ارزقتا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد اجل فرجا قائم آل محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم سخر لی قلوب کل مخلوقات یا توابا بحق یا شمس الہ مقلبو یا مقلب القلوب یا والی خراسان ادرکنی فی سبیل اللہ صلی اللہ محمد و آل محمد صلوات اچھی آواز نال پڑھو سب جی یہ بند ہے سپیکر والا کنٹرولر غور کرے بھائی لاؤڈ سپیکر والا کنٹرولر بھائی لاؤڈ سپیکر نو تھوڑا جا وکھے صلوات اچھی آواز نال پڑھو ٹھیک ہے ملتان علیہ ساڈا عقیدہ ہے ساڈا ایمان ہے کائنات جڑی جگہ حسین بادشاہ دی مجلس ہوئے اس مقام تے اس دربار وچ مدینے والے موجود ہوندے کربلا والے بھی موجود ہوندے 5/12/14 اس دربار وچ حاضر ناظر سمجھ کے انہاں دے شایان شان ایک صلوات پڑھو کافی مجمع دل مطمئن نہیں ہویا حسرت زینب سمجھ کے حق فاطمہ زہرہ سمجھ کے صلوات بلند آواز عظیم اجتبا عظیم ازادار حسین بادشاہ دے کوشش کرو جتنا جتنا ذہن چ حسین بلند اتنی بلند صلوات پڑھو نعرہ تکبیر سارے مل کے نعرہ دا جواب دیو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اچھا بولو مل کے بولو حیدری حسینیت یزیدیت آل محمد دے دشمن تے لعنت مرشد علی دے دشمنات تے لعنت پاک شبیر دے قاتلاں تے لعنت شمر ملاؤن تے لعنت معطر فرماؤ سارے صاحبان صلوات دنال زبان اللہم صلی اللہ دعا پہ کردہ اللہ امام حسین بادشاہ دور نزدیک تو تھوڑا اس مقدس دربار ٹورایا قبول فرماوے بانیان دے شرعی مقاصد حسین دی ماں پورے فرماوے ایسے دورچ بہت بڑی دعا پہ مگدہ حسین دی ماں تھانو کس سے دا محتاج نہ کرے رحمان رحیم اللہ جڑے مومن ازادار کرزدارن 8ویں لال ولایت دے خزانے چھو اتنا وسیع رزق عطا فرما اپنے قرضے ادا کر سکے نازک جو وقت پورا شوق دورچ میرا مالک ساریاں ماما بھیڑا دیاں عزتہ محفوظ فرما 12ویں دے ظہور تاجیل فرما اجازت ہے میرے معزز سامعین میں ذکر پاک شروع کروں ملتان علیہ 4 مصرے میں جناب دی جھولی پاون لگا تخیل ویکھنے جڑے ادب دی ذاکری سنن دے آدھی ہو کوشش ہوندی ادب دے چنے لفظ مولا دے ازاداران دی جھولیاں پاواں جڑے مجلس سے حاضر بیٹھے ہو پیادہ دریا کو موج موج کو پھر پیاس بانٹتا ہے مولا دے مدہ خان ہوندن پھلان دی مانند ہر پھل دی اپنی خوشبو ہے میرا مزاج تھوڑا جا ہٹ کے اپنی ڈگر کوشش ہوندی ہے کسے مومن ازادار نو کم سے کم سمجھا کے پڑھنا ہوندے دریا کو موج
मौज को फिर प्यास बांटता है। गल उस बंदे नाल जेड़े पिंडाल सलमान मीसम कंबर बहलोल मिजाज बैठे हो। जुबान चंगी होंदी है जेड़ी हुसैन दे जिक्र च बोले। तखयल वेखने वास्ते हैदरी अजीम इज्तमा अजीम अज़ादार हुसैन बादशाह दे दूर दराज तो आए हुए। अगर मेरा हक बने फिर न्याज हुसैन कंजूसी नहीं करनी, जुबान नाल बोलना। दरिया को मौज, मौज को फिर प्यास बांटता है। ये कौन अपने होने का एहसास बांटता है। मुल्तान है तो बहुत बड़ा मरकज है, गल की कीमत ना पई, मुल्क च करन दा फायदा नहीं। जेड़े हाजिर बैठे हो पियादा, ये कौन अपने होने का एहसास बांटता है। और पियादा खैरात कायनात को हाथों के बगैर या अल्लाह बांटता है या अब्बास बांटता है। शाबाश नौजवानों, हैदरी थोड़े बच्चे जीवन भाई क्या बात है, बड़ा सोना इस्तकबाल किया ना। खैरात कायनात को जिन्होंने समझ आई है थोड़ी अजमत नु सलाम। खैरात कायनात को हाथों के बगैर या अल्लाह बांटता है। बोलो, या अब्बास बांटता है। कोशिश करें अपने वक्त दे अंदर नौकरी तमाम करा। अल्हम्दुलिल्लाह जन्नत नुमा माहौल मजलिस पाक दा चुने हुए आज़ादार हुसैन बादशाह दे इल्म दोस्त अहबाब। चार मिसरे होर सुनो। ये जलसे जलूस, ये मजलसा, काले कपड़े, ताजिए, अलम, मातम, ये लंगर, तवज्जो है। सच्चे ने मिंबर ते खलो के चैलेंज करके पियादा सानू कुछ ना करना पौंदा। जगह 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 अल्लाह वास्ते। अगर एक कम होंदा, कम केड़ा होंदा, तेरा अपना नसीब है मेरा अपना मुकद्दर है, 70 सुन फिर फैसला कर। पियादा वफा जो अहमद मुरसल से कर गए होते। नहीं तुझे ये हाजिर ही नहीं मजलिस। मैं तो एक लम्हा ही जनाब दा ज़ाया नहीं किया। समझ आवे तो जुबान नाल बोलना है हुसैन दे नाते। और मेरी अक्ल मेरा अकीदा इस गल नूं मुल्तान वाले तस्लीम करने वास्ते बाबा जी तैयार ही नहीं। बंदा अली दा दिता होया रिज़्क खा के हुसैन दी मजलिस च ना बोले, उवें ना बोलो तो थोड़े अपने मिजाज दी बात है। वफा जो अहमद मुरसल से कर गए होते, अली को मौला समझते सुधर गए होते। जिन्हों समझ आवे वो बोले, जिन्हों समझ आवे वो बोले। जेड़े पिछे रह गए नाल शामिल करो। चौथे मिसरे ते फैसला करना है। वफा जो अहमद मुरसल से कर गए होते, अली को मौला समझते सुधर गए होते। वल्ला मैंने नहीं पता कितने बंदे गल दी समझ आसी, कितने दे उत्तू लंघ जासी। चौथे मिसरे ते फैसला करना ने, अली को मौला समझते सुधर गए होते। चैलेंज अली इमरान दा बहुत बड़े मरकज खलो के पियादा, ना घर बतूल का जलता ना करबला होती अगर ये तीनों ही बचपन में मर गए होते। हैदरी थोड़े बच्चे जीवन जिन्होंने समझ आइए। मैं नौकर हूँ थोड़ा, मैं बिस्मिल्लाह करा, मैं नौकर हूँ थोड़ा, मैं नौकर हूँ बाबा जी पुत्रा नाला बात बिस्मिल्लाह करा, मैं बिस्मिल्लाह करा। न घर बतूल का जलता न करबला होती अगर ये तीनों ही बचपन में। गौर है। बस चुके कसीदा खाना और मेरा दिल है मैं बड़ी जल्दी जनाब नू कसीदे तक ले आवा। घबराए तो नहीं बेच। अल्लाह दे पाक नबी दा दरबार, नबी बैठे तख्त, मुल्तान वाले दरबार खचा खच भरिया हुआ, सहाबी मौजूद, कलमा पढ़ने वाले मौजूद, नौकर रियाया मौजूद। जेड़ा हाजिर ही नहीं उस दात दुआ कही देनी। जेड़े हाजिर बैठे हो, जेड़े सुनते पे उन्होंने वास्ते पढ़ता पिया, जेड़े सुनते नहीं पे उन्होंने वास्ते मैं पढ़ता भी नहीं पिया। तवज्जो, नबी बैठे मिंबर ते
بات دربار چ ملتان علیہ شروع ہو گئی، علی دی ولایت، علی دی محبت، علی دی مودت دی۔ پھر سنو بلال جی، دربار چ بات شروع ہو گئی، علی دی محبت، علی دی ولایت، علی دی مودت دی۔ معراج ہوئے فضائل علی دی اگر حاضر بیٹھے ہو، جڑے ویلے ویر دی ولایت دی گل شروع ہوئی، رسالت ماب دے لبن جنبش آئی۔ بہت بڑے رش چک سرکار دا صحابی بیٹھا ہی جس دا نام ہے ملتان علیہ ابو القیس۔ ٹوٹ کے پڑھنے میں عادت نہیں، کیا نام ہے؟ بولو، ابو القیس صحابی ہے۔ نبی منبر تبے کہ ابو القیس نو آواز دیتی، ابو القیس اپنی جگہ تو اٹھے۔ سرکار فرمایا ابو القیس ہی دسا زمانے تے تینو سب تو زیادہ پیار کس نالے؟ جڑے تا ذکر سنن آئے ہو وہ گل غور نال سنے، جڑے ذاکر سنن آئے ہو وہ بے شک نہ سنو۔ ابو القیس جی آقا تینو زمانے تے سب تو زیادہ محبت کہیں دے نال؟ ابو القیس ہاتھ جوڑ کے آدھا اللہ دا نبی ایک پوچھنا لی گل ہے، ظاہری گل ہے تھوڑا کلمہ گواں، تھوڑا کلمہ پڑھدا، تھوڑا صحابیاں، تھوڑا نوکر، ظاہر ہے تھوڑے تو زیادہ محبت میں نے تھوڑے نالے۔ عظیم مجمع تے گل ضائع نہ ہوئے، رسالت امام مسکرا کے فرمیندے نہیں ابو القیس اس تو بھی زیادہ محبت۔ نہیں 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 رہتی نمبر لے کے پاس ہونا لمحہ ذاکر ہی نہیں۔ حیدری گل نو سنو سمجھو، سمجھ آوے تو پھر بولو، میری طرف تو پورا اختیار ہے۔ توجہ نہیں ابو القیس اس تو بھی زیادہ محبت کہن دے نال ہن ملتان علیہ تھوڑی ذہانت ویکھنی، جلے اکھنے اس تو بھی زیادہ پیار، زیادہ محبت۔ ابو القیس ہاتھ جوڑ کے نا تے سر جھکا کے اللہ دا نبی تو سب آپ مجبور کیتا ہے، آپ پوچھا ہے تے اللہ دا نبی اگر مجبور کریں دے ہو تو پھر میری علی بغیر نہیں نبھ دی۔ ہو شاباش نوجوان تھوڑے بچے جی میں حیدری بندے تو بڑے سمجھدار بیٹھے ہو، بسم اللہ کرا، بسم اللہ کرا، میں بسم اللہ کرا، کیا بات ہے یار تھوڑی جوانی مانو۔ اللہ دا نبی کئی بندے ہونی چپ کر کے بیٹھے میری علی بغیر نہیں نبھدی، بہت بڑی بات ہے جڑی میں جناب تک پہنچا دیتی۔ قرآن دی قسم نبی ممبر چھوڑ کے بزرگ جوانوں خرامہ خرامہ ٹر دے ابو القیس دے قریب آئے، تاریخ ایک لفظی میں مل دینے ابو القیس دے ہاتھ تے بوسا دیتا اللہ دے نبی، ملتان دے گردو پیش چلے ہو ہاتھ چم کے ابو القیس دا سرکار رسالت ماں فرمایا ابو القیس اتھے نہ کھلو جلدی کر گھر جا، اپنی ماں دے جا کے قدم چم متھے تے ہاتھ رکھ کے شکریہ ادا کر جس تنو علی دی محبت دسی ہے۔ بولو جڑے بول سکتے انج نہیں ہاتھ کھڑا کر کے آسمانی نعرہ حیدری۔ توجہ ہے میری گزارش؟ خوش قسمت کائنات چو بندہ جس دا علی امام ہے، انہیں مقابلے نہ کی تکر علی تو بڑی دور دی بات ہے، تو انہیں بہلول دا مقابلہ نہیں کر سکتا۔ تو سمجھ آ رہی ہے میری گل؟ ایک صلوات انج پڑھو جی میں سائیں لائے کے صلوات ہیں۔ ملتان علیہ جڑا میں قصیدہ جناب نو سناون لگا ہے پنجابی، لیکن ایسا پنجابی جس چوں اردو دی جھلک نظر آئے۔ توجہ پڑھیے قصیدہ، قصیدے دے وچ ایک لفظ ہے سوچ، سوچنا، اگر میں سمجھا سکیا انشاءاللہ بڑا لطف آسی،
صلوات با جماعت پڑھو مولا علی بادشاہ دی عظمت پر۔ اجازت ہے پڑھیے قصیدہ جی۔ پنجابارا غلامانو جہاتے پیار کیتا محبت سوچ دی رہ گئے۔ کیا بات ہے تھوڑی، کیا بات ہے تھوڑی۔ نا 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 ڈھلا نعرہ نہیں، وہ جو تو 2 وجن تُسی تھک کی پائے۔ ہاتھ بلند کر کے بولو حیدری۔ نیاز حسین جڑے بہلول بن کے بیٹھے ہو، میرے لفظ اس قابل ہوئے، حسین دا واسطے رہت نہیں، داد بھی ہوئے دعا بھی ہوئے، محبت سوچ دی رہ گئی۔ قصیدے دے وچ میں دسنا ہے کیڑی کیڑی شے سوچ دی رہ گئی۔ ملتان دے گردوں پیشہ لے ہوں گل میں کرنی ہے، سمیں نہیں تو ساتھ بزرگ بیٹھے نوجوان گل کری پیادا۔ پنجابارا غلامانو جہاتے پیار کیتا محبت سوچ دی رہ گئے۔ پنجابارا دل آکھت بولنا ہے، دل آکھت بولنا ہے۔ جہاتے پیار کیتا محبت سوچ دی رہ گئے۔ پنجابارا غلامانو جہاتے پیار کیتا میں دسنا ہے کیڑی کیڑی شے سوچتی رہ گئی۔ پنجابارا غلامانو ملتان علیہ عظیم ازادار و خوش آمد نہیں، جڑا تھوڑا معیار ہے اس معیار تے فرد ثانی سننی نے۔ سوچ دی رہ گئے۔ پنجابارا غلامانو جہاتے پیار سننا سننا لواستے اچھا سوچ دی رہ گئے۔ در زہرات فضا نے بلند کردار انج کیتا شرافت سوچ دی رہ گئے۔ کیا بات ہے چھوڑی، کیا بات ہے بابا۔ میں بسم اللہ کرام، بسم اللہ کرام، میں بسم اللہ کرام۔ جیندہ کھائیے گاج باج کے گائیے، ہاتھ بلند کر کے بولو حیدری۔ تھوڑی زندگی ہوئے، میں بسم اللہ کرام، میں نہ کرا جناب دا ذہن بیدار ہو، سارے نہیں مرضی ہے پھر پڑا فرد ثانی جڑے پچھے رہ گئے نال شامل کرو تو پھر سنا پیادا۔ پنجابارا غلامانو جہاتے پیار انج کیتا محبت سوچ دی رہ گئے۔ پنجابارا غلامانو ایک ایک لفظ اہمیت دا حامل ہے۔ پیار انج کیتا محبت سوچ دی رہ گئے۔ در زہرات فضا نے بلند کردار انج کیتا شرافت سوچ دی رہ گئی۔ آؤ بسم اللہ۔ امام زمانہ تھوڑا وسطہ رکھے، بسم اللہ کرا جوانیاں مانو، سونا استقبال کیتا نے کہ بلا تشریف لائن بادشاہ حسین دے بادشاہ ذاکر کسی تعارف دے محتاج نہیں، ساری حیثیت طالب علم دی ہے۔ ہمیشہ کوشش کردہ ہونا بزرگاں تو دعا حاصل کرا۔ تھوڑی زندگی ہوئے کئی بندے نے توجہ نہیں فرمائی، میرے ہاتھ چ ولائے علی دا جام ہے تو میں چھلکا دینے گل اس بندے دے نال ملتان والے جڑے بہلول مزاج بیٹھے ہو جنہوں کو سمجھ آوے وہ بندہ نے آج حسین زبان نال بولے، محبت سوچ دی رہ گئی، شرافت سوچ دی رہ گئی، کوئی تشریح نہیں کوئی توضیح نہیں۔ شروع ہوئی جنگ صفین، کٹیج پوے شالہ و زبان جڑی علی دا دتا رزق کھا کے حسین دے ذکر چ بولے نہیں۔
ناراض ہوندے ہو بے شک ہو جاؤ رب اکبر دی قسم حسین بادشاہ دے سونے عزادارو جنگ صفین دا منظر پیش کرنے 13 سالہ دا سن ام البنین دے بچڑے دا میدان چائن شیر سنی محبت سوچ دی رہ گئی شرافت سوچ دی رہ گئی گل میں کرنی انصاف تو سا کرنے تے گل کری پیادا ایوے کہرے جلی بن کے دل شیر جلی آیا ایوے کہرے جس بندے نے زبان علی دکتی ہے دل شیر جاگے جلی آیا مخالف سوچ در ہے غازی نہیں علی آیا بولو زبان نل بولنی عبادت ہے تھوڑی زندگی ہوئے ہاتھ بلند کر کے بولو حیدری حسین دا واسطہ رعایت نہیں کرنی انصاف کرنے محبت سوچ دی رہ گئی شرافت سوچ دی رہ گئی گل مکمل سنو پھر فیصلہ کرو پیادا ایوے کہرے جلی بن کے دل شیر جلی آیا مخالف سوچ دے رہ گئے غازی حسین دا واسطہ سر جاؤ علی دے لال علی بن کے عدو تیوار انج کیتا شجاعت سوچ دی رہ گئی جیندے رہو میں بسم اللہ کراں ملتان علیہ انصاف دے نال دسے گل پسند آئی ہے میری ناراض نہیں ہونا پھر ایڈا وڈا مجمع ایڈا وڈا اجتماع ہاتھ بلند کر کے بولو حیدری تھوڑی زندگی ہوئے میں بسم اللہ کراں اس تو قیمتی شیر سنو نیاز حسین محبت سوچ دی رہ گئی شرافت سوچ دی رہ گئی شجاعت سوچ دی رہ گئی جس بندے نے اپنی چپ تے مانے میں نے پاک بطول دے پتران تے بڑا مانے تو چپ آزما میں حسین دی محبت آزما نیاز حسین زین بیدار کرنے بی بی خدیجۃ الکبریٰ ملکۃ العرب بی بی محسنہ دین بی بی او معظمہ خاتون جس دے قدمہ تلے بطول جیسی بی بی دی بھی جنت ہے پتہ نہیں کی سنن دے آدھی ہو یار تسی تھوڑے بچے جیوین جس دے قدمہ تلے بطول جیسی معظمہ خاتون دی بھی تو سمجھ آ رہی ہے جنت ہے بلکہ ایک لفظ آکھاں بزرگاں دی موجودگی ہے مالک جبریل نو بھیجے وہی دے کے تے واپس بلاوے جبریل یاد رکھے میرے محمد نو وہی بعد دے میں پہلے خدیجہ نو میرا سلام دے میں یار کوئی تا بندہ سمجھدار بیٹھا پہلے خدیجہ نو میرا سلام دے میں ہن گل میری ذہن چھے بھائی محبت سوچ دی رہ گئی شرافت سوچ دی رہ گئی شجاعت سوچ دی رہ گئی آخری حلالی تک شیر دی دعوت پہ دینا بی بی دی آواز آئی میسرہ بی بی دا غلام ہے میسرہ قریب ہے بی بی حکم بی بی فرمایا میسرہ جلدی کر میرے محل دے باروں ایک کنات لوا جس بندے دی زبان دا مالک حسین ہے میسرہ بابا جی لوائی کنات تاریخ نال واقف حضرات بیٹھے ہو کنات لگ گئی میسرہ دا بی بی کرنا کیا ہے بی بی دی آواز آئی میسرہ ہونونا لوگاں نو اطلاع کر جڑے لوگ میرے مقروض ہیں ملتان علیہ اللہ پروائی نہیں کر رہی ہے اللہ واسطے جڑے لوگ میرے مقروض ہیں جنہ لوگاں میرا قرضہ دینا ہے جڑا بندہ ہون تک نہیں بولیا انہاں لوگاں نو اطلاع کر لوگ آ گئے کنات دے اندرو بطول دی اماں کنات دے باروں لوگ جڑے بی بی دے مقروض ہیں اتھے نہیں بے شک مجلس دے بعد گھر جا کے سچے علی عمران گل کیتی آئی ادب نواز سخن فہم حضرات تشریف فرماؤ محبت سوچ دی رہ گئی شرافت سوچ دی رہ گئی شجاعت سوچ دی رہ گئی میسرہ ہاتھ جوڑ کے بی بی کرنا کیا ہے پاک بطول دی پاک ماں آواز دے کیا دی میسرہ ہونے نہ لوگاں جا کے اطلاع دے پیغام دے تگل کریا محمد پڑھو کلمات قرضے معاف کرواؤ کیا بات ہے تھوڑی کیا بات ہے تھوڑی
ملتان علیہ منصف مزاج مجمع انصاف دا ترازو ہاتھ چنپ کے انصاف کرنا نے بھائی پاک بی بی خدیجۃ الکبریٰ آواز کریم اسرا میرا پیغام دے تگل کریاک محمد دا پڑھو کلمات کرزے مات کروا اطاعت کر لبوں تے جھولیاں بھر بھر کے لے جاؤ خدیجہ سین نے اسلام تے ایسار انج کیتا سخاوت سوچ دی رہ گئی سبحان اللہ جیو امام زمانہ تھوڑا وسطہ رکھے میری توقع تو زیادہ سونا سماعت فرما رہے حسین دی ماں تھوڑا اس داجر عظیم عطا فرما رہے حکم اس دور دے وچ سرکاری رسالت ماب دی نات ساڑھے تے اعتراض ہوندہ ہے گھبرائے تو نہیں بیٹھے ملتان علیہ ساڑھے تے اعتراض ہوندہ ہے شیعہ علی علی چوکھا کر دن محمد مصطفیٰ دی نات نہیں پڑھا میرے نال تھوڑی جا ساتھ دینا ہے میں بڑی جلدی بزرگاں دے حوالے ممبر کرنا ہے ذہن بیدار کریں اللہ واسطے ہوندے نا اعتراض میں لاؤڈ سپیکر تے کھڑ کے ملتان دے سنٹر اچ فقیر دی کچہری اچ فقیر دے دربار اچ کھلو کے اعتراف کردہ اپنی طرفوں اپنی قوم دی طرفوں بھئی اسی نات او نہیں پڑھ دے جڑی تسی پڑھ دے اب بولو تو صحیح یار جان کے سننا او نات سانو ہوندی نہیں سلام اس پر کہ جس کے گھر نہ آٹا تھا نہ دانا تھا جڑا بندہ ہاتھ بن کے بیٹھا اس داد کے ہی دینی سلام اس پر کہ جس کے گھر نہ بوریا تھا نہ بستر تھا پچھلے بھی جگہ ہے بھائی یہ نات سانو نہیں ہوندی او خدا دا نام من اللہ تینو عقل سلیم عطا کی تھی اللہ تینو اشرف المخلوقات بڑھائے خدا دا بندہ او بے نیاز پیادے پوری کائنات میں اپنے محمد واسطے بڑھائی تو اس محمد نو ایڈے غریب کر دیتا ایک کو نبی دی شفت علی شان علی گل نہیں اتنے نہ بولو میں نو فرق نہیں ٹکر ہوئے جڑاٹھ میں دی جتی تھلے لکھے حسین دی ماں ملک چوں اوقات تو زیادہ پہ دیں دی ہاں عقیدت دنال پڑھندہ دیاں گل نو سوچی پھر بولی میرا چیلنج علی عمران دا سنٹر اچ مرکز اچ ملتان اچ کھلو کے پیادہ خدا کی ذات کا جس کو حبیب کہتے ہو حشر میں جس کو بشر کا نصیب کہتے ہو اوے عرب کی رانی خدیجہ کنیز ہو جس کی عجیب بات ہے اس کو غریب کہتے ہو یہاں تا صحیح یار اللہ واسطے اور تھوڑے بچے جی میں نے ہاتھ کھڑا کر کے حیدری سمجھ آ رہی نوجوانوں میری گل ایڈا غریب محمد نو نہ بڑھا آؤ لاؤڈ سپیکر تے دور دور تک آواز آ رہی اگر کوئی میرا سنی بھائی مجلس اچھ موجود ہے یا گلی دی نکر تے یا کسے چوک اچھ یا گھر بے کے میری آواز سن رہے فقیر دا دربار اچھ کھلو کے علی عمران چیلنج کر کے پیا دے آؤ نات سنو تے میں دسنا چاہنا جیو جی نات سانو ہوندی ہے تھانو ہوندی نہیں اجاگ کے تباؤ یار اللہ واسطے اجازت ہے میں رسالت ماب دا آرنا جیا ثنا خان بڑھ کے جوانا ہو رسالت ماب دی نات سناوا ملتان نہ لے ہوں ہے اجازت کرم پڑھ بسم اللہ گلہ مدنی لجپال دیا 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 کرم نعرہ تکبیر نہیں نات پڑھ کے دسنا ہے بھی نات دا اسی سوڑ کی میں سگنے ہیں تو پڑھ کے دے سگنے ہیں بھرپور نعرے دا جواب دو نعرہ تکبیر نعرہ رسالت آسمانی نعرہ ہاتھ کھڑا کر کے حیدری
تھوڑی زندگی ہوئے نہیں بھائی نہیں ملتان والے ناراض ہوندے تو ہو جاؤ انصاف نہیں کیتا تساں میرے نال تھوڑا جہا ساتھ دے کے سفر کرنا ہے شیعہ سنی نو اکٹھا کرن دی خاطر لڑائی جھگڑا ساڈا مقصد ہی نہیں توجہ ہے پڑھائیاں چھوڑ دے ماں دین بیدار کرن محمد مصطفیٰ دی نعت پڑھ کے علی عمران گل کڑی پیاد ہے نہیں ریساں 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 سورب دی کوئی نہیں ریساں اندر نوکر پاک بلال دیا کرام پڑھ بسم اللہ تھوڑی زندگی ہوئے انج گل نہیں بننی اگر گل آڈے دیئے زد تے جڑ گئے ہو تو پھر میں بھی کوشش کرنا سائیاں نو سور کے جڑی فرد ثانی پڑھن لگا اگر میں سمجھا سکیا ہر بندہ بے ساخت علی علی نبی نبی دی صدا بلند کرے سی بزرگ بیٹھے ہو یا نوجوان ملتان دے گردو پیشہ لو دیکھو میرے پاس پیادا جدا سونا جگتے آیا جدا سونا جگتے آیا جدا سونا جگتے آیا انہیں مقتدن شرمایا انہیں مقتدن شرمایا اللہ کر زیارت آیا اللہ کر زیارت آیا دنیا تے تھما پہ گئی سرور دے حسن جمال دیا کرام پڑھ بسم اللہ ہاتھ بلند کر کے بولو حیدری تھوڑے بچے جی میں حسین نانے میرے نال تھوڑا جا سفر کر رہے ہیں لمبی نہ آتے کوئی بندہ پچھے نہ روے جس مقام تے بیٹھو دکھا میرے پاس سے پیاد ہے اندی رب نے شان ودھائی اندی رب نے شان ودھائی انہیں رب نے شان ودھائی انہیں صدق خلق بنائی انہیں صدق خلق بنائی انہیں گل قرآن چاہی انہیں گل قرآن چاہی اللہ پاک نے قسمہ چاہیا اندھی ظلفان دے ہر وال دیا کرام پڑھ بسم اللہ کیا بات ہے بھائی تھوڑی لاپرواہی دی تے ڈھلے نہ رہے دی ملتان علیہ تھوڑا میدان دینا ہاتھ بلند کر کے حیدری چلو میری توقع تو زیادہ پہ سن دے لیکن ایک گل ہوندی ہے سوتے انہوں جگان واسطے گھبراتا نہیں گئے شیر سناوا علی علی نبی علی زمین تے قرار نہ پاوے گل اس بندے نال جس دے دل چ علی نبی وسد ہے تیرا اپنا نصیب ہے میرا اپنا مقدر پیادا او لکھوار تو صدقے دلدار تو صدقے اندھی ظلفہ تو صدقے اندھی کمل تو صدقے اندھی آل تو صدقے مولا علی تو میں صدقے بی بی پاک تو صدقے اندھ پتر تو صدقے میں صدقے میں صدقے ہاں میں صدقے میں صدقے میں صدقے میں صدقے میں صدقے جگتے شایاں نے ہم نام نبی دے لال دیا کرام پڑھ بسم اللہ بولو زبان نال بولنی عبادت ہے جرت نال آسمانی نارا حیدری تو سجی میں سنو تھوڑے مزاج دی بات ہے لیکن بزرگو یا نوجوان سادات غیر سادات دا مجمع علی عمران سنٹر اچ کھلو کے مرکز اچ کھلو کے لاؤڈ سپیکر تے کھڑ کے ملتان دے بہت بڑے عزادارہ دے سامنے عقیدے دا اظہار کر کے جا رہی ہے سلام کرنے لگا دکھا میرے پاس سے جس مقام تے بیٹھے ہو سونے نبی دے منبر تے کھڑ کے سونے نبی دے منبر تے کھڑ کے سونے نبی دے منبر تے کھڑ کے انہیں نادی تسبیح پڑھ کے انہیں نادی تسبیح پڑھ کے انہیں دشمنان نال لڑ کے جاگی اللہ واسطے دشمنان نال لڑ کے میرے ورگ کٹھیاں کر دینے رکھ روٹیاں پورا سال دیا کرام پڑھ بسم اللہ بس اچھا سارے بولو پھر مل کے تھوڑی زندگی ہوئے سونے نبی دے منبر تے کھڑ کے سونے نبی دے منبر تے کھڑ کے سونے نبی دے منبر تے کھڑ کے انہیں نادی تسبیح پڑھ کے انہیں نادی تسبیح پڑھ کے انہیں دشمنان نال لڑ کے انہیں دشمنان نال لڑ کے میرے ورگ کٹھیاں کر دینے روٹیاں پورا سال دیا کرام پڑھ بسم اللہ
بس حسین دی ماتھوں آباد رکھے زیادہ دیر بزرگوں نے ابھی ٹھاواں زیادہ تو زیادہ 4 یا 5 منٹ حسین نو بہ کے پرچا لویے جیڑی سکے ویر دی لاش تو انج لگ گئی ہے جب کچھ نہیں لگتا ملتان علیہ نہ ہوئے شام نہ رلنا علی دیا شریف دھیاں دو یا 2.5 منٹ میرے پاس سے ویکھے کوینٹ تے بزرگاں دے حوالے ممبر 2.5-3 مہینے پہلے میں شام گیا سچے آندہ ممبر ہے قبولیت والا دربار ہے دعا پہ کردہ رحمان تے رحیم اللہ اتنی دیر تک حسین دے کسے عزادار میں موت نہ ہوئے جتنی دیر تک اکھی نال اوجھا نہ من ویکھے جتھے علی دی دھی بہ کے ٹر دی رہی ہے میں سب کے جانا یہ حق ہے یار غریبہ دے گھر میں چلا مردہ میں بسم اللہ کرا بابا دنیا دے برک کیا منی نو کرا رحمان تے رحیم اللہ بسم اللہ کرا بابا اتنی دیر تک کسے اکبر دے ماتمی نو موت نہ دے ویں جتنی دیر تک اکھی نالو جھانا وج ویکھو جتھے بہ کے ٹر دی رہی ہے اے تھوڑے میلسی دے علاقے دا عزادار مظلوم کربلا دا ساڑا قافلہ سالار محمد علی صادقی میلسی تو 34-35 افراد دا ساڑا قافلہ ہی کو قیامت دا منظر آ جس لئے اسی بازار اچھ داخل ہوئے بڑا رش ہے جتنا بھی رش ہے نا ملتان نہ لے ہو جس لئے سارا بازار اسابور کر گئے اس ساڑھے سالار گھڑی تے ٹائم ڈٹھو سکھے علی عمران اس سارا بازار اسا کل 12 منٹا چکراس کیتا ہے مار ونجن علی او گلے میرے گلے چھ مائیں پا کیا دے اے او بازار ہے جتھے علی دیاں دہیاں دے 45 گھنٹے لگ گیا مرحبا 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 روان آوے تو غریب بڑھ کے تیریاں دہیاں دے برکے ہوئے انشاءاللہ کائنات دے کسے غم میں چنہ رہو میں مسافر تا دعا کر سکتا بسم اللہ کرا جلے باب ساتھ تے پہنچے ہیں مولا دا مدہ میں نوادے رہی تھے وین کر میں کہ قبلہ میں پہلی دفعہ ہے میں نہیں جاندہ اتھے کیا ہوئے وین کر کیا دنے وہ چاہو کہ جتھے علی دی دھی 15 آزانہ سنیا اللہ جھولی پھیلاؤ جنہ جھولی ہیں پتر نہیں بندہ پتر بند لوے میں نو کرا بڑی قبول مجلس ہے صدیقی صاحب میرے بعد بہت بڑے مسائب خانن پاکستان دے جنہ ساری زندگی مسائب سنائے غریبان دا انہاں تو دعا حاصل کرنی ہے بس مجلس میں پڑھ لئی مارن مقصد نہیں ہوندہ روامن مقصد ہوندہ ہے 1 منٹ سائی کر دو تو میرے پاس سے لکھو ادب دا بھرے ہوئے ایک لفظ ماتمی جوانو شام دے نجس ماحولج ملتان دے غیرت مند شیعوں اس معظمہ خاتون بابا جی قدم رکھے جندے بابے نو نہیں پتہ دھی دا قد کتنا ہے مرحبا کوشش کریں ترے وین نجف دوالی علی سنے میں بسم اللہ کرا ہمیں تیاری کر جی میں یاری علی رات چوٹ پر دادار رونی کنی ایک خیرات مسافر شام دی چوکھٹ تو 2 جملے سن ناو کر دے میں دعا دے ماں بس شام دے بازار
علی دیاں دھیاں قدم رکھا ملتان والے جڑے کو سید بیٹھے معافی دیوے حالت کیڑی ہے بابا شرابی شراب پہ پیندے تبل پہ وجدن رقاصہ عورتاں رقص پہ کریں دی بازار وچ ملتان والے مرداں دی بھیڑ مکاناں دیاں چھتاں تے عورتاں دا رش پتھراں دا دامن نہیں جنہاں دے دلاں وچ قبر حسین ہے اتنا روسے جتنا شام دی ملکہ چاہتی ایک کمینی عورت پتھر مار کے نا دوسری عورتن بابا جی آدھی بدلے لے لو باغی دیاں بھیڑا آ گئی تھکی نہ غریباں دے غم وچ روون عبادت ہے دیڑی دعا قبول نہ پئی ہوندی ہوئے او جھولی پھیلا تے ذہن وچ رکھ بدلے لے لو علی دیاں دہیاں آ گئیاں معافی دی وجہ سید بیٹھے پتھراں دی بارش شروع ہوئی مارو مارو دی آواز ایک مکان دی چھت ایک مومنہ عورت ہے شاءاللہ ماں پیو نصیب ہو جڑ جوان بیٹھے ہو ملتان علیہ جنہ نائے صفیہ اس دی 4 یا 5 سال دی بابا جی دھیے اپنی ماں دے دامن چھیک دیتی ہاتھ جوڑ کیا دی اماں جی میری لائق بیٹی اللہ کرے گل میں پڑھ لوں تو سن لوں نکے نکے ہاتھ جوڑ کیا دی اماں اجازت دینا میں بھی کہہ دیا دا تماشا ویکھا زندگی گزر گئی تیرا غریبہ دے مسائب سن دے اماں میں بھی کہہ دیا پتھر مارا امتحان دی خاطر جوانوں صفیہ دی میری دھی کہہ کو پتھر مرے سے اشارہ کر کے بازار علی پاسے وین کر کے صفیہ دی دھیا دی اماں آؤ جڑی میرے سندھی قیدن ہے نا سمجھتا صحیح اللہ واسطے اماں جندے کنے چو خون پی آواز ہے اماں جندہ میلا لباس ہے اماں جندے چھڑا منالا کوئی نہیں واہ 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 کوشش کرے مکان ہو جاوے ختم پڑھائی وین دے قریب آگئے جھڑک دے کے آدھی نہ میرے بیٹی نہ سا تماشا ویکھنے نہ سا پتھر مارنے تیرا کو لوہے دا دلے آدھی اماں وجہ وین کر کے آدھی میری بیٹی تو نہیں جان دی مدینے جس بی بی تو میں قرآن پڑھ دی رہی ہیں نا مرحبا یہ حق کے غریب بندگاہ میں چلوان دا اس بی بی میں نے ٹر دے ویلے وسیعت کی تھی صفیہ یاد رکھیں وس لگ دیں قیدیاں دا تماشا نہ ویکھیں قیدیاں پتھر نہ مارے صفیہ ہر قیدی جرمدار نہیں ہوندہ ہن ہانجنا بھی موں جھکا کر کے گناہ دی معافی منگے رومن دی روتے غریبان ہو جڑے ماتمی جوان بیٹھے ہو دھی دی پیشانی تے بہت سارے کہ صفیہ دیے بیٹا ہی میں کرنا بازار چلاؤ او جڑا قیدی ہے نا جن دی کمر جھکی ہوئی جن دے گلے چ وزنی توک لفظ آکھ لگا جڑے مصائب دے عاشق لوگو وین کر کے صفیہ دی میری بیٹی ویک تا صحیح لوگاں دا نقصان ہوئے لوگ پانی روندن ویک نہ غریب دا کیڑا نقصان ہوئے غریب خون وڈا روندن مرحبا بیٹا اس دنال ویکنا ماما بھیڑا ہی کہہ دن مستورات ہیں بی بی ہیں اسا مدینے علیہ سردارہ دے منن آلے ختم مجلس بازار چلاؤ اس قیدی نو جا کے اپنا سلام آکھ میرے سلام دے جڑا بندہ کس انتظار ہے اور آل کے پنی ہے اس نو جا کے آکھ قیدی میری ماں پیا دی اسا مدینے علیہ سردارہ دے منن آلے قیدی پردیس ہے دشمن زمانہ ہی تیرے نال بی بیاں کہہ دے قیدی کسے شے دی ضرورت ہوئی اسا بھر دیا تیرے کو لوہے دا دلے قیامت دا منظر آ رب اکبر دی قسم صفیہ دی دی ماں دی گل سن کے ٹر پئی بازار علیہ پاسے رش چو گزر دی ہوئی نکیاں دیاں دے پیو بیٹھے ہو تیرے چوتھے امام دے کو لئی یہ گل غور دے نال سنے بھائی اس انداز دے نال بابا جی کڑی تے ہاتھ رکھا اس ہولے جو بول کیا دیئے قیدی
قیدی جلے بچی تریجی دفعہ کے نا قیدی مدت دے پریشان وال ہٹائن حسین دے مہاری پتر رب اکبر دی قسم جلے بچی تریجی دفعہ ملتان لے آکھے نا قیدی باکر دا بابا رات ودا کے سب شفقت دا ہاتھ رکھ کے آدھے بسم اللہ میری بہن صفیہ دی دی صدقے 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 ماروانی نے زندگی دا کوئی پتہ نہیں غریبہ نگاہ میں چرومن عبادت ہے نو کرا بسم اللہ میری بہن صفیہ دی دی غور نہیں کیتا ماتمی جوانوں صفیہ دی دی متھے تے ہاتھ رکھ کے آدھی قیدی میرا سلام غریبہ دن میں دے سلام آدھی قیدی میری ماں پر یادی ایسا مدینے علیہ سردارہ دے منن علیہ تیرے نال بیبیاں قیدن کس سے شہدی ضرورت ہوئی اسا بھر دیا یا اللہ را اسا بھر دیا رب اکبر دی قسم تینوں پتہ ہی نہ لگے آنکھ چو ہانج وے پوے جڑے غریباں پرسا دیون واسطے جلے آنکھ نہ کس شہدی ضرورت ہوئی اسا بھر دیا بچی دے سارتے بہت سارے کے باکر دا بابا دے بیٹا مانو آنکھیں میں منگنا لقیدی نہیں کرماتم غریباں دا کرماتم مظلوماں دا نوکرہ بابا پترہ نال آباد رہے کائنات دے کسے غم میں نہ روے بس ایک کو وین میں کرنے جس واسطے محنت کی تھی مانو آکے میں منگنا لکے دی نہیں میں تو دیوانا لکے دی بس اپنی ماں میری بہن صفیہ نو آکھیں بھیرانو کس سے شہدی ضرورت نہیں تو سا گل ملتان لے سوکھی سن لئی بچی نے جلے سنے نا بھرے بازار قیدی میری ماں نو بہن سڈے میں مار ونجا باندھی باندھی جوانوں مٹی تے جھڑ پئی صفیہ دی دی چاچا پتران دی زندگی ہوئی ایویں آئیے جی میں جھک در پانی آندے بھج پئیے زلفہ ہوائے چھٹ دی آندی ہیں رون دی آندی ملتان دے غیرت مند شیعوں صفیہ دی پئیے نگاہ مسنہ چھٹ گئی اس طرح قدم اگے ودی اور پنے آئے جملہ سناوا تر دعا دیوا دین اچائیس ہاں نہ لیس اس علاقے دے شریواسیاں حقل مار کے آوازے کیا دیا اللہ دناؤ تنسا کہیں روائی کوشش کریں اللہ واسطے بچی وین کر کے آدھی اماں اجڑ گئی ہے قیدی کوئی تیرا رشتہ دار واہ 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 یہ حق غریبان رومن دا ناو کرا دیاں دے برکیونی بندے تا بڑے ہی سمجھدار بیٹھے ہو اچھا وین کر کے صفیہ دی بیٹا کی میں پتہ لگئی ماتم کر کے صفیہ دی دیا دی اماں بھرے بازار چکے دی تینوں بین سجائے نہیں رو منا دا گناہ نہیں معافی مانگ لے کر رب اکبر دی قسم ملتان دے غیرت مند شیعوں اور ماتمی جوانوں صفیہ ایویں آئیے جویں جھیک در پانی آندے صفیہ بازارت قدم رکھے بابا پاس نلو آواز یہ رستہ دیو نبی دے صحابی دی دی سارے نجف والے پاس منہ کرو وین کر کے آکھو یا علی تیریاں دیاں دے اپنے نصیب یہ حق غریبان رومن دا یہ حق مظلومہ دے غم میں رومن دا جی کرا جھولی پھیلا جنہیں جھولیاں پتر نہیں شالا ماں پیو نصیب ہو جڑے جوان پھر ہوں دے نو کرا قیامت دا منظر آمات میں جوانوں صفیہ تیرے چوتھے امام دے قریب آئی ہن جنہ اٹھی کے ماتم کرنے کڑی تے متہ مار کے آدھیے قیدی وہ اللہ دے نات نسا بھرے بازارچ میں نو بہن تو سدے میں نو بہن سدے میرا سکا ویر ابراہیم آدھیے قیدی میں نو بہن سدے میرا مدینہ علویر سجاد اچھا وین کر کے باکر دا بابا دے سنیان وہ باکر دا بابا میں نو پھپیاں دا بازار ونجن کھاگ نہیں رو منا دا تینو تیرا پتھر دا دلے
جی نو کرا یہ حق غریبان رومن دا بسم اللہ کرا وین کر کے صفیہ دی قیدی تیرے چہرے تے جھوٹ بھی نہیں جڑدا عقل مار کے آدھی قیدی میں تا مدینے والے سجاد نو جان دیا آواز نے میرے سجاد دی داڑھی کالی آئی تیری تا داڑھی چچی ہے آدھی قیدی میرا سجاد تا کڑی الجوانا ماتم کر کے حسین دا پوترا دا نہ آپ رو نہ میں روا میری اکبر کما رتا روڑ گیا ہے میری داڑھی رنگ بدلا گئی غریب وین کر کے آدھا روانا تھا کیا کرا ڈٹھی ماں ٹر دی ماتم کر غریبان دا یو حق غریبان رومن دا وین کر کے آدھا میری اکبر کما رتا روڑ گیا ہے صدقے جاواں ختم ہو گئی میرے حصے دی مجلس بزرگا تو معافی مانگ کے جے تھاکنی بھی پائے ملتان دے غیرت مند شیعوں صفیہ قدمات ٹکر ماری نو کرا وین کر کے غریب آدھا ڈٹھی ماں ٹر دی بے غیرت ویچ میری داڑھی ان جنہ اٹھی کے ماتم کرنا ہے عقل مار کے آدھی اچھا کہہ دیجئے مانی لما تو سجا دے اللہ دے ناؤ تیرا ساؤ تیرے نالے بی بی اکاؤنے نا ان جنہ گلیاں بازارے چھ ماتم کرنا ہے بیمار ماتم کر کے آدھا جڑی ضعیفہ دی کر دے پچھو علی دی وڈی دی قدمت ٹکر ماری صفیہ وین کر کے آدھی جے تو حسین دا سجا دے او علی دی دھیے آدھی پھر اللہ دے ناؤ تمند ساؤ کتھے آج کل غازی آئیو بس دائے اس ملک دا نام دسائے روکیا دیئے میں کوشش کر کے پاس نہ لو آواز آئی میرے بازو ہوئے نا سامعین محترم یہ تھے جناب ملک علی عمران آپ شیخ وپورہ تشریف لاتے ہیں شہنشاہ مصائب جناب قبلہ مولانا مقبول حسین صاحب ڈھکو اور ان کے بعد ذاکر آل محمد جناب اللہ رکھا حیدری اور ان کے بعد ذاکر آل عبا جناب ملک